ذکر حسین دے حوالے نال محفل دا انعقاد کیتا۔ اللہ اس کی محبت نو، اس کی اس کاوش نو، اور جس نے اس محفل پاک کی دامے دل میں سکنے چلیا، اللہ سب نو قدم قدم تے کروڑا برکتاں عطا فرمائے۔ یقیناً یہ ہستیاں بڑیاں مقدس اور قابل احترام ہستیاں، اللہ تعالیٰ ہر بندے مومن نو ان ہستیاں دی محبت تے احترام نصیب فرمائے۔ اس حوالے نال اللہ کا جتنا بھی شکر ادا کریے وہ کم ہے کہ مالک علم ازل نے اپنے محبوب کریم دی مقدس آل دی محبت اور احترام سڑیا دلائے روشن فرمایا۔ یہ محبت کا ثبوت ہے کہ بندہ اپنے گھر اندر، اپنے علاقے اندر، اپنے محلے اندر ذکر حسین دی محفل کا انعقاد کر رہا، اور یقین جانو کہ بندہ دنیا تے کسی دے دکھ شریک ہو جائے، کسی دے پیارے تے وچڑن تے جا کے بندہ اٹھے وہ آنسو بہا دے، تے بندہ کہنا خوش ہو رہا بھائی یار یہ میرا غم گسار ہے، یہ میرے دکھ وچ میرے برابر دا شریک ہے، تے جڑا غم حسین وچ ہویا۔ اور جس نے ذکر حسین کی محفل سجائی، یقیناً کل قیامت والے دھڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی رحمت دی بارگاہ وچ گزارش کرے گی کہ یا اللہ معاف فرما دے انہاں ساڈے غم وچ دنیا تے آنسو بہا۔ اس ساڈے چاہن والے نے، ساڈی محبت کرن والے نے، اور آلے نبی دی محبت جس سینے چ بھی ہوئی میں بڑے یقین نال کہہ رہا ہوں جہنم دی اگ تو آزاد ہے۔ سارے سبحان اللہ سبحان اللہ۔ ایسی تصویر کہ جس تصویر دا اگر تسی اندازہ لاؤ تو اس تصویر کی قیمت کے تے انسان تنگ رہ جائے۔ ساری گلاں چھوڑ چھوڑا مولا حسین نے تسبیح تلوار دی دھار تلے دی، بولو نہیں چھوڑے، تلوار دی دھار تلے بھی اس تسبیح دا ذکر نہیں چھوڑیا۔ کہ اسی گھر وچ بیٹھ کے تمو تلے بیٹھ کے کلینا اتے بیٹھ کے پر فقار اور خوشگوار ماحول وچ بیٹھ کے بندہ سبحان اللہ نہ آکھے تے اے نا انصافی کوئی سارے سبحان اللہ۔ سامعین کرام، اللہ پاک نے قرآن مجید وچ اپنے منن والے کلمہ پڑھن والے کچھ گلاں دا حکم فرمایا بھئی اے کم تساں کرو، سمجھ آ رہی ہے؟ مثال کے طور پر اللہ پاک فرمایا کہ اے ایمان والےو نماز دے ٹائم تے نماز پڑھو، حکم ہے۔ اللہ تعالیٰ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والےو تساں روزے رکھو، روزے دے مہینے روزے رکھنے۔ اللہ پاک فرمایا توفیق ہوئے تے حج تے بھی ضرور جانا۔ اللہ پاک فرمایا اگر مال ہوئے تے زکاة کی ضرور دینی۔ مومناں نو کچھ اللہ کا حکم فرمایا ہے۔ خالق العزت فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اے ایمان والو میرے نبی تے درود بھی بھیجنا تے سلام۔ یہ سارے کام قرآن ہے۔ جتنے اللہ نے اور ڈھیر ساری گلاں قرآن وچ فرمائیاں، اس سے رب العزت نے اس نعرے کتاب وچ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، کہ صبر اور صلاۃ کو مدد منگنی اوکھے۔ یہ کہندا کام بندہ مومن دا کام ہے۔ صبر کس چیز دا نام ہے؟ صبر رک بننے دا نام ہے۔ کس کو رک بننے دا نام ہے؟ صبر دا مطلب ہے واویلا نہیں کرنا، واویلا نہیں کرنا، ناشکری نہیں کرنی، ہر دکھ تے مصیبت کو خاموشی دے نال، تحمل دے نال، سکون دے نال برداشت کرنے دا نام صبر۔ اور سنو سامعین کرام، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا کلمہ پڑھن والے ہو، خالق نبی ازل فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اے میرے نبی کا کلمہ پڑھن والے ہو، میرے نبی دی محبت دا دعویٰ کرنے والے ہو، تیریاں زندگیاں اندر مشکلات آن گیا، مصیبتاں آن گیا، بیماریاں آن گیا، لڑائیاں جھگڑے ہو گئے، تیرے نبی یاد رکھیں جلے بھی کوئی اپنی گری آ جائے، کوئی مشکل ویلا آ جائے، واویلا نہیں کرنا، رولا نہیں پاؤنا، ناشکری دا جملہ نہیں بولنا، یا کرنا کیے اللہ فرمایا استعینوا بالصبر والصلاۃ،
ایک صبر دا دامن مضبوطی نال پکڑ لینا دعا نماز کسے حال چ نہیں چھوڑنے انہاں دعا جینا دی جڑا حقیقی روپ تے دستا کیا کربلا دی زمین تے مولا حسین صبر دا دامن بھی پکڑ کے دنیا نو دسیا کہ صبر کس چیز دا ہے نماز بھی کربلا دی زمین تے قائم کر کے دسیا لوگوں میں حسین دی محبت دا دعوت کرنے والے ہو اگر حسین دی اور دا حق ادا کرنا چاہتے ہو زندگی اندر کبھی نماز قضا یا رب العالمین اگر صبر تے نماز نو قائم کر لیا صبر تے نماز نو مضبوطی نال پکڑ لیا پھر انعام کے دے گا رب العالمین دی آواز آئی اللہ میرے صبر کرنے والے دنیا میں اللہ کی مدد تیرے نال شامل حال ہو جائے گی تے جس نال کو کائنات کا خالق تے مالک تے رازق تے قادر مطلق رب العالمین ہوئے تو سنو دنیا کی کیڑی چیز راز دیے لیکن پورے قرآن مجید فرقان حمید اللہ کلام میں پڑھیا اللہ پاک نے بار بار نماز کا حکم فرمایا لیکن پورے قرآن وچ نہیں فرمایا ان مع المصلین میں اللہ نماز پڑھن والے دے نال چونکہ اگر صرف یہ بھی آوندی چونکہ دنیا تے کچھ لوگ ایسے بھی بدبخت نے جڑے نماز اپنی پڑھتے نے لیکن سینہ محبت آل محمد تو خالی ہے اللہ پاک فرمایا کہ اگر نماز والے دے نال مدد شامل ہونے کا اعلان کر دیتا وہ محبت آل محمد نو معمولی سمجھن گے لہذا اللہ یاد رکھنی جب بھی رب دی میت نصیب ہو سی تے صبر کرن والےاں نوں نصیب ہو سی تے جدوں بھی صبر کرن والےاں دا ذکر ہوگا تے صابراں دے تاجدار مولا حسین ہون گے سبحان اللہ صبر والا دے نال کون ہے اللہ تے صبر دا بے تاج بادشاہ او مولا حسین ہے پتہ چلیا پر رب اس جماعت نال ہے جس حسین جس سارے بولو حسین ہونا بڑے پرفتن دور جو سی گزر بڑا کٹھن دور اس دور جنا ایمان بچا کے زندگی گزارنی پڑی ہو لیکن اسی اس حوالے نال سارے بڑے لاپرواہ ہو چکے کہ اسی ہر چیز کی حفاظت کر رہے لیکن ایمان کی حفاظت کا سامان اس کائنات میں سب سے قیمتی ترین متاع سب سے قیمتی ترین جڑی چیز ہے وہ ایمان سارے بولو کیڑی شے سارے بولو کیڑی شے ایمان تے اس دی حفاظت اسی نہیں کر رہے اسی لاپرواہ ہو گئے وقتی فائدے میں دیکھ کے تے ایمان دی پرواہ نہ کرتے حالانکہ یہ بہت بڑا نقصان یہ بہت بڑا نقصان ہے اس دور رافضیت اور خارجیت دو ہی چیزاں اسلام اور ایمان کو نقصان پہنچا رہی ہیں حق تے وہ ہوئے گا کامل ایمان اس کو ہوئے گا جڑا اپنے اندر نہ رافضیت دے جرا سی ایمان دے گا نہ خارجیت دے جرا سی ساڈا عقیدہ بالکل واضح تے ستھرا ہونا چاہیے دو نمبری والا کام نہیں کرنا چاہیے پتہ لگنا چاہیے کہ مطلب پہچان ہونی چاہیے پہچان ہونی چاہیے ایک قبیلے تے ماں باپ کا پتہ ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے واضح ہونا چاہیے کہ کہنا پتر تے کیڑی ذات ہے یہ گلاں پتہ ہونی چاہیے یا نہیں اس حوالے نال عقیدے تے مذہب کے اندر بھی بندے نو بالکل کلیئر اور ستھرا ہونا چاہیے لہذا میں اپنے عقیدے دی ترجمانی واسطے اور میرا یہ شیوا اور ہونا بھی نہیں چاہیے کوئی بھی بندہ پہلی گل تے انسان بھی قابل احترام پھر انسان کے بعد اگر وہ کلمہ پڑھ لیتے ہو تو بھی قابل احترام سمجھ آ رہی ہے میں کبھی بھی کسی کو نہ گال کبھی نہ کبھی برا بھلا کسی کے ساتھ بھی آکھے لیکن اپنے عقیدے دی ترجمانی اور اپنی عوام دی اصلاح کرنی بڑی ضروری ہے ساڈا عقیدہ اور ایمان ہے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جڑا والی ہر چیز دا اتنا احترام اور محبت کرنے جتنا کرن دا حق ہے انہاں نوں پیچھے بھیج دے سن میں کو گل عقیدہ ہے جدی ترجمانی پنجابی والے نے بڑے خوبصورت انداز میں کیتی ہو فرمایا جدا لگا
فاروق اعظم ہے ہر قدم دے وچ اسی شان ہے جنے دین تو گھر قربان کیتا اس مرد دا نام عثمان تے اسیا اوگار شریفاں دے تے صدیق دا نام احسان ہے جڑا نام علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ بے ایمان اسی کسی دا گلا کرنے والے نہیں کسی دا شکوا کرنے والے نہیں ہر کی محبت دا دعویٰ کرنے والے یقین جانو نجات کسی چیز بنائے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نبی کریم دے ہر شان دا احترام کیتا جائے ہر نبی کریم دے غلام دی محبت اپنے سینے وچ محفوظ کیتی جائے اگر انہاں صحابہ کرام تے اہل بیت دی محبت دی گلاں کریے تے سینہ ٹھنڈا ہو جائے گا سامعین کرام ایک الکشن کئی بار سنی ہوئی گی کہ حضرت امام حسن سے حضرت امام حسین کھیڑ دے جا رہے ہیں نال حضرت عبداللہ بن عمر بھی چلے گئے تھوڑی جی کسی غلطے رنجش بن گئی حضرت مولا حسین فرمایا تو بھی ساڈا غلام ہے تیرا بابا عمر بھی ساڈا غلام حضرت عبداللہ فرمایا میرے دل وچ خیال آیا میں تو غلام ہو سکتا میرا ابا تے امیر المؤمنین ہے شبیر اکبر بامین دا خلیفہ ہے میرا ابا اللہ بچے دا غلام تے نوکر کمی ہو سکتا دوڑ دے آئے آج حضرت عمر نے کیا ابا حضرت امام حسن سے امام حسین میرے بھی اپنا غلام آپ دن تنال تو بھی اپنا غلام پیا حضرت عمر نے مسکرا کے فرمایا بیٹا واقعی سچی گل ہے آپ فرمایا پا واقعی آگئے حضرت ابن فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے قلب دور دے کے فرمایا جہاں تک اگر لگیا تو ہنوا کو لکھ کے دے وہ کہ تو ساڈا غلام حضرت امام حسن سے امام حسین کو حضرت عبداللہ گئے آپ نے لکھ کے دے عبداللہ تو بھی غلام ہے تیرا بابا عمر بھی ساڈا غلام حضرت عمر نے جرے اور چٹھی دے رسید کی چون کسی لنا لائی فرمایا عبداللہ کا یاد رکھی مر بنا ایک جاڑے ہر ایک نے دنیا کو چلا بنا لیکن ایک بلا یاد رکھی میرے پر تو بات تیری میرے کمر تلک جوڑی جنہوں قیامت دن آئے گا رب العالمین پوچھے گا عمر دنیا دیکھی رہ کے آیا دیکھی کر کے آیا میرے کریں گا یا اللہ پھر بھی جڑے پہلے کام کرن دی کوشش ضرور کی تھی لیکن کسی نے کی تیمار نہیں ہے ماں اس گل کے میں زارا بچے اللہ کرتے غلامی دا سرٹیفکیٹ لے میں حسن کو حسین دا نوکر دکھاتے ماں اللہ کی بجا تو میرے لئے کرم نوازیاں فرما دے ایک اللہ سچیاں نے جھوٹی اللہ جنت بڑی وسیع ارض و السماوات والارض اس زمین تے آسمان ہزار واری بڑھائی ہے ہزار تے جنت دے رکھی تے جنت دا ناشتہ نہیں جنت دے وسعت دا اندازہ نہیں لایا جا سکتا لیکن جنت روشن کیا نیرا ہونا اب بولو روشنی لیکن سورج چاند ستارے لا يرون فيها شمسا ولا زمهريرا کوئی شمس پھر جنت دی روشنی کیویں ہوئے گی حضرت علی المرتضی خدا رضی اللہ تعالیٰ عنہ سے حدیث میں راوی ہے آپ ہمیں دل میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو سنیا قریب کا فرمایا عمر سراج آل الجنہ ساری جنت چراغ نام میرا عمر ایک قلبی جنہوں حضرت عمر نے سنی حضرت علی کو گئے جا کر کی تعلیم میں سنیا تے گل کی تھی حضرت علی فرمایا عمر اسلام میں نے کی تھی میرے نبی نے بھی ارشاد فرمایا حضرت عمر نے کیا کر لیے گل کو پھر لکھ کے دے دے حضرت علی نے بھی لکھ کے چٹھی دے دی تھی حضرت عمر نے فرمایا اللہ یہ چٹھی بھی سنبھال کے رکھی نبی نے فرض رکھی جنہوں کے امن دے دے رب العالمین دی بارگاہ پیش ہوا گا اللہ پاک کے ساتھ کتاب دی گل کرے گا میں کراں گا یا اللہ میرے بارے نبی کریم نے فرمایا کہ
عمر دیا لکھیا تے آسمان دے ستارے دے برابر ہے لیکن یا رب العالمین اپنی لکھیا تے مان نہیں میں تے علی دی سنت مان انہاں صحابہ دی محبت دی کیڑی گل سنا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت علی المرتضی شریف راوی چلتے آ رہے ہیں دوسری طرف جناب صدیق اکبر جا رہے ہیں صدیق اکبر مسکرائے علی پاک فرمایا صدیق میں دیکھ کے مسکرائے بڑا کیے آپ نے فرمایا علی تواڈے بارے نبی کریم دی کوئی گل یاد آ گئی حضرت علی صدیق کیڑی گل یاد آئی آپ فرمایا میں نبی کریم تو سنیا قیامت دا دن ہوئے گا جنتی جنت وچ جان گے جانوی جنت وچ جان گے لیکن اتنی دیر تک کوئی جنت وچ نہیں رہے گا جتنی دیر تک علی کی عطا فرمائے چند دن گزرے پھر ملاقات ہوگی پھر حضرت علی المرتضی مسکرائے حضرت صدیق اکبر نے پوچھا علی تواڈے مسکران دی وجہ کی ہے پاک علی فرمایا مینوں بھی سونے نبی دا فرمان یاد آ گیا حضرت صدیق اکبر نے پوچھا علی کیڑی گل یاد آ گیا میرے نبی دی حضرت علی المرتضی فرمایا صدیق میں نبی کریم تو سنیا علی گلاں دی ٹٹاؤں دے صدیق کا پیار بھی ہوئے گا لہذا ایک جملہ اپنی دل دی تختی تے لکھ کے لے جاؤ این جڑا تے میرا عقیدہ تے واضح ہونا چاہیے جڑا چو یاراں دا یار نہیں ادے قلب دا یار نہیں جڑا چو یار نہیں قلب دار نہیں جنوں پنجتن لال پیار نہیں خدا تیرا رونا پیار نہیں جنوں پنجتن لال پیار نہیں جنت دا پیار نہیں جنت خالق لم یزل نے بنائی لیکن دے زہرا دے قدرت چھوڑ مالک نے بنایا زہرا دے قدرت بنایا ساڈا بھی یہ ایمان ہے کہ کونین دے مالک زہرا دے مالک لیکن کچھ لا علم آکھ لو جہالت آکھ لو درمی آکھ لو کچھ اس کو کی ترقی کر کے بھی جملہ بول دے کہ کونین بڑائی زہرا دے بچے ساڈا عقیدہ تے ایمان ہے اسی اعظم بنائی سونے اللہ کونین دا خالق کون ہے صرف اللہ لیکن اس بنا کے وراثت جنم دے چھوڑی جو وارث تے جیڑی شاید جیڑا بندہ وارث جدی مرضی انہوں اندر آن دے تے جدی مرضی یہ گل ہے لہذا بچے دی نوکری دی غلامی دا حق ادا کرنا کہ کرنا ہے بولو حق ادا کرنا سی حق ادا کری نہ سکتے لیکن کوشش ضرور کرنی اس کوشش دی ایک کڑی بھی ہے جڑی بھائی راجے نے اپنے گھر وچ کرن دی کوشش کیتی اللہ سب نوں دیتے عمل دی توفیق عطا فرمائے اور سنو سامعین کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال بڑا انوکھا جہا پیارا تے حضرت حضرات نبی کریم دی وراثت دی گل کر دے نے سنو جڑی گل میں پوری تے ساڈا بھی سینہ ٹھنڈا ہو جائے گا نبی کریم دی بیماری دی حالت حضرت زہرا سلام اللہ علیہ حضرت امام حسن تے امام حسین نوں نال لیا اپنے باپ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ناراض کی بابا نبی سلطان نبی میرے حسن نبی وراثت عطا فرماؤ میرے حسین نبی وراثت عطا فرماؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وراثت مال نہیں کسی نبی دی وراثت مال نہیں حضرت امام صلی نبی نے سینے لالا فرمایا زارا کی یاد رکھے گی تیرے بیٹے حسن میں ہلن بھی
وراثت پیا دینا تو سرداری بھی وراثت پیا دینا اے بیٹا میری امت دا سردار ہوئے گا اس وقت کے کائنات وچ کوئی حلیم نہیں ہوئے گا جڑی اللہ رب العزت نے میرے علم دی دولت عطا فرمائی میں اسے علم دی دولت دا مالک سانو پیا بیاناوا جڑی سچائی دی پاک رب العالمین نے محمد دے سر پہ رکھی ہے سرداری میں اپنے بعد حسن نو پیا دینا اور شہزامین اکرام حضرت زہرا سلام اللہ علیہ نے عرض کی تھی بابا میرا نکا بیٹا حضرت امام حسین تے لاڈلا پتر علم بھی وراثت عطا فرماؤ حضرت امام حسین نبی کریم نے سینے تے بٹھا کے فرمایا لے کر کی یاد رکھے گی میں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی سخاوت کا وارث پہ بنا اپنی سخاوت کا وارث پہ بنا جڑی سخاوت رب العالمین نے تیرے بابا محمد عربی کو عطا فرمائی اور او سخاوت میں اپنی نواسے حضرت امام حسین کو عطا کرنا پھر اسی کیوں نہ کیے سوار دوشین نبی کو حسین کہتے گئے سوار دوشین نبی کو حسین کہتے گئے سکون قلب علی کو حسین کہتے ہیں قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین کہتے ہیں ایک بچے دے سبحان اللہ اس تو اور بڑا جملہ سخاوت دنیا تے بڑے لوگاں کیتی لیکن سخاوت اس کسی شہادت نہیں دیتی سبحان اللہ سارے کو سبحان اللہ اے سبحان اللہ دی تسبیح تے مولا حسین نے تلوار دی دھار تے بھی نہیں چھوڑی میں سمجھدا ہاں میری یہ گل سنن والا ہر بندہ سبحان اللہ ضرور آکھے گا شاعر دا رہی بسری بارش تیرا دی تے میرا پیر آکھے سبحان اللہ سبحان اللہ سارا کو سبحان اللہ بسری بارش تیرا دی تے میرا پیر آکھے سبحان اللہ سارا قبض بماتی چورا پر ششیر آکھے سبحان تے دب تخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ ممتاز برادی لاش تے ہم شیر آکھے سبحان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نوازیاں بڑیاں محبتاں تے بڑیاں عزتاں نال نوازیا کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نو جنتی جوالاں دا سردار فرمایا تے اے گل بھی تساں سنی جنت جتنے جان گے سارے جوان جان جنت دی داخل ہونے لگنا تے عمر 33 سال کتنی کڑی گل جوان تے جواناں دی سرداری حضرت امام حسن حضرت امام حسین اور سنو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جنت دے مالک دے وارث نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے حضرت امام حسن تے امام حسین دی امیدان حضرت زہرا پاک نبی کریم دی بارگاہ حاضریاں عرض کیتی پاجی میں چاندیاں سونے دی مدری ہوئے تے میں پاواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا زہرا جان نماز پڑھیں گی عشاء دی نماز پڑھ کے مصلی اٹھائے تے تلے سونے دی مدری موجود ہو زہرا پاک کر گیا جا کے نماز پڑھی مصلی اٹھایا تے سونے دی مدری موجود
آپ نے اٹھا کے پا لیے لیکن رات ستیاں کی جنت دی سیر کی تھی قصر زارا میں داخل ہوئیاں اپنے محل جمعیت ہر چیز موجود تھے بالکل پاک تے صاف تے ثبوت دیئے لیکن ایک سوندہ میزے جدی ایک ٹنگ کوئی نہیں تین ٹنگا موجود ہے آپ نے فرمایا دی چوچی چک دے جنتی پہ پیر پھوڑا ہے کونی فرشتے غلام تے لوٹیاں کیتی زارا مالکہ نو دنیا تے ضرورت پہیے انسان دنیا تے بھیج چھوڑی صبح اٹھیاں نبی کریم دی بارگاہ چل کی تھی سوڑیا میں نے کوئی اور نہیں میں واپس کرنا چاہنی ہاں نبی کریم فرمایا زارا جتو کل چاہیے تھی رکھ چھوڑی دوسرے دن شادی نماز پڑھ کے رکھیے اٹھیے رات ستیاں دے خواب جو رکھیا میں دیا چارے ٹنگا موجود ہے آپ نے پھر پوچھے آئے قبیلہ تو ایک میں آئیے بلا کہ آمال کا واپس بھیجیے تے سنال لا چھوڑی جنہ دی پہنچ تے شان تے عظمت اے ہوئے تے بندہ آکھیوں منگن گئے تے دیتا نہیں نا انصافی ہے یہ ساڑھا عقیدت ایمان دے ہوئے کہ اس بوئے تو کدی کوئی خالی نہیں ہویا جس نے جو منگیا انہوں مل لیا اے گل بھی میں بڑی بڑی سنی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلام اس گھرانے دی سخاوت رب دے قرآن بھی بیان کرے گا نبی کریم کے فرمان چنیس کرنے دی سخاوت دے چرچے موجود ہیں سیرت تاریخ کتاباں کا مطالعہ کریے اتنی بھی اس گھر دی سخاوت دے چرچے موجود ہیں حضرت علی مرتضیٰ کے دروازے پہ دستک کرے پاک علی اٹھ کے تشریف لے گیا فرمایا کہ میں منگتے اب کی منگنا چاہا اس منگتے نے کیا علی تیرے دروازوں کی سخاوت کا چرچا سن کے آیا میں سنیا کبھی تیرے ہوئے تو کوئی خالی نہیں لوٹیا پاک علی فرمایا تو ٹھیک سنیا تاکہ میرے ہوئے تو کبھی کوئی خالی نہیں لوٹیا منگتے نے کیا علی منگتے تے بڑے بڑے آئے ہونگے لیکن میرا سوال بڑا عجیب ہے پاک علی فرمایا منگ کی منگنا چاہا تو منگنا جاوی میں علی دینا ویسا اس منگتے نے کیا علی اگر دینا چاہتے ہو میرا سوال پگڑی والا بیٹا حضرت امام حسن میں دے دو پتر دیاں بڑے اوکھے نے پترانا بڑا انوکھا جہاں پیار ہوگا تے پھر پتر بھی حضرت امام حسن جیسا ہوئے پاک علی تھوڑی دیر اس پہ خاموش ہو گئے منگل آلے نے کیا علی میں تے بھی سنے علی تو مگیے تے بھی دیر نہیں لگا علی تے کبھی سوچ رہے کہ تجھے سوچن لگ گئے ہو پاک علی فرمایا تے سنے تے ٹھیک ہے لیکن تیرا سوال بڑا عجیب ہے تے حسن منگیا حسن سرا میں علی نہیں حسن دے ادھارا بھی موجود ہے میں اپنا عدد دیوان وستے سے فوراں تیار ہو گیا میں سوچتا اے پیاوا کہ جا کے زارا کولے بھی اتا عدد بخشوا لوا اندر تشریف لے گئے حضرت زارا سلام اللہ علیہ دے بولتے تھے حضرت فرمایا زارا کا منگتا ہے آپ نے کھڑے ہو کس استقبال کیتا میرے سرتاج علی اس بوئے تے قیامت دن تک منگتے آیا دارا دے سان دے دارا منگتا آگیا تے جو منگنا دے دو علی پاک نے فرمایا زارا منگتے دا سوال بڑا عجیب ہے آؤ فرمایا کی منگنا پاک علی فرمایا زارا بیٹے حسن کا سوال پہ کریں سن سیدہ کائنات دی طیبہ طاہرہ کونین دی ملکہ دا جواب دے جملہ سن سینے جو ٹھنڈ پہ جائے گی حضرت زارا سلام اللہ علیہ فرمایا علی پھر تساں کی ارشاد فرمایا حضرت علی فرمایا میں منگتے نہ کیا اگر سنج میرا تے ادھارا لا میں اپنا عدد دینا تے زارا کو پوچھ کے دیوانگا پاک حضرت زارا رضی اللہ تعالیٰ فرمایا علی ایک ایسی سخاوت کہ ادھر تو دے ادھر میں دیوا حسن اٹھا کے اپنی طرفوں دے حسین میں فاطمہ دی طرفوں لے جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری گل سمجھ آئی زارا پاک سلام اللہ علیہ فرمایا علی ایک ایسی سخاوت ہوئی
کہ اد تسی دیو اد میں دیوا ان نہ کرو حسن بھی انگلی نہ لا لو تے حسین بھی اٹھا لو تو شہزادے نو لے لو تے منگتے نو جا کے کہنا حسن میری ولو قبول کر لے تے حسین میری سارا ولو قبول کر لے حسن تے حسین دونوں اٹھا کے اس منگتے نے سینے نہ لایا پھر کیا علی معاف کرنا میں دنیا دا مردا نہیں ہاں میں جبریل امینہ میں رب العالمین نے بھیجا میں امتحان آیا علی مبارک کو اس امتحان میں بھی پورے اترے ہو کہ کسی پتر بھی منگیا تے پیچھے ہاتھ نہیں دیتا پتر بھی دے لیتے حالانکہ آئی تھی کہنا دی بولو اس گھرانے دے بارے بندہ بار بار جملہ بولنا ہوتا ہے منگن گئے تھے میرا عقیدت ایمان ہے غلطی میرے کو بھی ہو سکتی لیکن میری تحقیق اور میرا علم اور ایمان ہے آدھا کہ زہرا سلام اللہ علیہا منگے ہی نہیں کیوں کوئی بھی عورت ہے مسلمان عورت کوئی نہیں ترے رشتہ تو مانگ سکتی کتنے تو سارے بولے بس کر دیئے کتنے رشتہ تو اپنے ابے تو مانگ سکتی کہتو ابے تو مانگ سکتی اپنے خامن کو مانگ سکتی یا اپنے پتران کو مانگ سکتی ویر ہوں تو ویرہ تو بھی مانگ سکتی تزارہ سلام اللہ علیہ دا حقیقی بھائی حضرت ابراہیم یا قاسم تے بچپن دنیا تو چلے جائے دنیا تے بیتے اپنا ظاہرہ کو نہیں ترے رشتے آن انہا تریاں رشتے تو بھی زارہ کے در منگتی نظر نہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلام مالے غنیمت نبی کریم بھی بارگاہ چاہا بہت ساری لوڈیاں تے غلام بھی کہتی بن کے آئے پاک علی فرمایا زارا تیرا پاپا نبی کریم لوڈیاں تے غلام آئی تقسیم کرے گا تُسی بھی جاؤ کر دے کم واسطے پھر لوڈیاں غلام لے کے آیا حضرت سلام اللہ علیہ نے پردہ ہو یا پھر نبی کریم نے گھر تشریف لے گیا لیکن بولے خاموش کریاں رہیا نبی کریم نے سارے غلام تے لوڈیاں تقسیم کر چھوڑیاں ذرا سلام اللہ علیہ واپس آ گیا تھوڑی دیر بعد نبی نے سلطان بھی علی دے میرے آیا آپ نے آگے فرمایا بیٹی زارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جا کے فرمایا زارا بیٹی گھر تشریف لے آئی لیکن بولیاں نہیں ہو منگیا نہیں ہے کی کہنا چاہنی ہو آپ خاموش رہیاں دوسری بار پھر نبی کریم نے پوچھے آپ خاموش رہیاں نبی کریم کوئی گل بھی دن دفعہ زیادہ تو زیادہ کر دیا دل تیسری بار میرے پاک نبی نے پوچھا حضرت علی مطرح بولے ارے کتی سوڑیا ہے اپنی لیام بھید اسی کے غلامی علومی دا سوال کرنا غلامی علومی منگنا گردے کا منظر معاونت ہو جائے گی پاک علی نے جنوے گر کی تین نبی کریم فرمایا پھر زارا منگیا نہیں ہے حضرت زارا سلام اللہ علیہ کی اللہ میں منگنیا شرام آگئی ہے جس زارا نو اپنے باپا تو نبی اپنے سلطان کو منگنیا شرام آئیے میں تمہیں بلو کہ کھڑے دربار کھڑے ہو کہ زارا سلام اللہ علیہ چل کھجور دے درختان دا سوال کیتا ہوئے اس موقع دے نبی کریم ہے یہ تصویر فاطمہ 33 بار سبحان اللہ 33 بار الحمدللہ 34 بار اللہ اکبر یہ نبی کریم فرمایا بل لوڈیاں تے غلام رکھن نالوں زیادہ افضل اے ہر نماز صبح پڑھو فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے اس عمل دی وجہ تو اللہ سے عطا فرمایا کوئی گل سمجھ آئی ایک بار سارا سبحان اللہ المختصر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلام واقع کربلا دا ذکر بھی محرم شریف وچ بڑا ضروری ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے تے 72
تنا نے اپنی جانا نشاور کیتیاں نے امام علی مقام 71 جان سال اپنی جانا نشاور کیتیاں ماتر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ہر تنا اپنی واری تے اپنی جان رب دے حوالے کردا جا رہا کسی نے بھی سی نہیں کیتی ہر بندے نے حوصلے تے بہادری تے صبر نال اپنی جان رب دے حوالے کیتی حضرت امام علی مقام لاش اٹھا کے لے آ گئے لیکن زبان پہ شکوا بولو ہر گھر وچ موت آنی ہے کوئی گھر بھی ایسا نہیں جسے موت نہ ہو موت پر حق ہے تے ایک علیحدہ گل ہے کہ جوانی چاہ جائے یا بڑھاپے چاہ جائے اللہ کسی کو بھی جوان پتر دی موت نصیب نہ کرے اللہ ہر دن جوانی میں سلامت ہے لیکن اگر معاملہ کہ نہیں ایسا آ بھی جائے اس رب دی رضا تے پھر بندے نے کیا کرنا چاہیے بولو صبر اتھے واویلا نہیں کرنا چاہیے شور شرابہ نہیں ہونا چاہیے اور سنو سامعین اکرام حضرت امام علی مقام پیر حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ کی شجاعت چرچا پورے عرب اندر موجود سی آپ کمر بنی ہاشم بھی رکھے ہوئے نا آپ کے بارے مشہور سی کہ آپ کی طاقت کا کوئی بندہ مقابلہ نہیں کر سکتا آپ بنی ہاشم جو بڑے خوبصورت سن تے حضرت امام علی مقام کی فوج دے علمبردار بھی سن تے تیرے خیمیاں دے پہرےدار بھی سن لیکن جدو حضرت سکینہ رضی اللہ تعالیٰ اپنے چاچے عباس مجھا کے چاچا میں اپنی پیاس سے برداشت کر رہا لیکن اس میری پیاس برداشت نہیں ہوندی میرے واسطے بھی پانی لے آؤ اس واسطے بھی پانی لے آؤ حضرت عباس فرمایا بیٹا پانی بھی ضرور لے آواں گا لیکن تیرا ابا اجازت جو نہیں دیں آؤ فرمایا چاچو میرے ابے نے زندگی اندر میری کبھی کئی گل نہیں موڑی میرا علی کو اجازت لے کے دینیا حضرت عباس نے حضرت سکینہ بن عامر لیا آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے دے خیمے اندر ہے ارے کیتی مولا اجازت دے میں پانی لے آونا چاہنا مینوں اجازت دے حضرت امام علی مقام فرمایا عباس تو میری فوج دا علمدار ارل کیتی مولا کیڑی فوج دا علمدار ساری فوج تو قربان پاک حسین فرمایا تو میریاں بیبیاں دے خیمیاں دا پہرےدار ارل کیتی کوئی پیارا شہزادیاں پیاسیاں نے انہاں دی پیاس دی وجہ تو اجازت لے آیا آپ فرمایا عباس تو میرا ویر ہے میرا مان تے میری طاقت ہے جتنی دیر تک تو موجود ہے میری دھارساں تے میرے حوصلے بلند لے لہذا اجازت نہیں دیاں گا اس وقت جناب حضرت عباس نے حضرت سکینہ نو سامنے کیتا حضرت سکینہ نے حالی خدا پہ دے سامنے کر گیا بابا میرے چاچے نے اجازت دے پانی لے آئے تے میری کبھی کوئی گل تساں نہیں موڑی انکار نہ کریو حضرت امام علی مقام حضرت عباس نے اجازت دیتی تے گھوڑے تے سوار کر کے بیٹھن لگ پے حضرت زینب سلام اللہ علیہا تے حضرت امام حسین آپ راوار تے سوار ہوئے آپ فرمایا راوارا رکینا میرے فرات تک ٹھہرینا تیرا کام چلا ان یزیدیوں مولی گاجر دی طرح بچنا میں عباس علمدار کا کم ہے تھوڑا نہر فرات پہنچ گیا بعض تاریخ دیا کتاباں پر اور علماء بیان کریں حاجی عباس علمدار نے چولو اندر پانی بھریا کے پانی پیوا لیکن پھر خیال آیا ہو سکتا پانی خیمے چ نہ جائے تے عباس کی وفات قیامت تک سوال اٹھ جائے گا آپ نے پانی پھینک دیتا مشکیزہ دریا کے باہر آ گئے ابن سعد نے فوج کو حکم دیتا اگر پانی خیمے چ پہنچ گیا تو سمجھو سچی شام کو پہلے شام ہو جائے
لہذا پانی نہیں جانا چاہیے غازی عباس نمبر دے ایک پچ تلوار دوسرے ہاتھ وچ مشکی دا تلوار والے پاسے تے کوئی میرے آنا نہیں ہے مشکی دے علی بازو نو ایک ظالم نے تلوار دا وار کر کے بازو کٹیا آپ نے تلوار پھینک کے مشکی دا پکڑ لیا دوسرے بازو نال جدوں دوسرا بازو کٹیا گیا آپ نے مشکی دا پانی والا منہ اندر پکڑ لیا تیرا وار واقعہ جلدی جا سکینہ رات ویکھ دیو سی ابن سعد نے کہا عباس نو چھوڑو پانی نو چلی کرو پانی نہیں پہنچنا چاہیے جب پانی مشکی وچ باہر آیا عباس فرمایا راوار رک جا ٹھہر جاؤ عباس خیمے عمل نہیں جائے گا کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ کہ حضرت امام حسین بھی خیمے دی ہو تو چھپے ہوئے تیرے ابن سعد یزیدی فوج حضرت عباس کو کھیرے اندر لے لیا کہنا تیر پیان دے رہے کہنا میرے پہ پرچیاں پیان دے رہے ایک اللہ شیر علی دا تے دشمن سچے کپے تے خیمے چاپ بھی زینب کہ ویر عباس مسے کہ آجا ویرا آجا ویرا او سپاہی پیرت آپ نے اپنے مولا حسین دی حضرت امام علی مقام کو ویر کو علائے ایک بازو کو لگا دے دوسرا بازو دوسری لگا دے بازو نو اٹھا کے حضرت عباس کا چہرہ صاف کیتا کو اندر رکھا آپ نے فرمایا عباس تیری وفات شکل ہے تے بڑی سنی نوکری کی تھی زندگی اندر تے میں ویر پہ پھرا نہیں سکیا آخری بار اپنا پھرا تو سب سے چلا جا آپ نے عرض کی تھی مولا بے شک میں بھی علی دا بیٹا ہوں تسی بھی علی دے بیٹے ہو لیکن ماں نے زندگی سے سبق پڑھایا علی دا بیٹا ضرور ہے لیکن زارا دے لالا دا ویر میں نوکر بن کے رہے میری نوکری نو قبول فرماؤ پاک حسین فرمایا عباس تیری نوکری قبول ہے لیکن زندگی دی کوئی اپنی خواہش تے زرجا اس نوکری دے بارے من کی منگنا چاہنا پاک عباس نے کی تھی مولا عرض ہے میری لاش کو خیمے عمل نہ لے جانا آپ نے فرمایا عباس میں ساری لاشاں لے آیا تینوں بھی لے جاواں گا ارے کی تہاڈی بات تے شک نہیں ہے تسی تے میں اٹھا کے لے جا سکتے ہو لیکن سکینہ میرا رات ہی میں بھی روے گی سکینہ کے سامنے شرمندہ نہیں ہونا چاہیے ہونا نہ چاہنا لہذا میری لاش اٹھتی رہنے دو جب قیامت دن آئے گا نالہ عربی تو نبی کریم کو کوثر کا نام لے کے سکینہ کے سامنے حاضر رہوں گا ہو سکتا شہزادی معاف فرما دے حضرت غازی عباس علمدار دا مزار پرانوار اج بھی اتھے جتھے آپ نے لاش مبارک گری سارے کربلا دے جتنے ان مزار اکٹھے حضرت عباس اور ایک اور مزار اس طرح الگ لیکن اس پورے واقعہ اس اتنی دردناک داستان دے اندر ساڈے واسطے بہت بڑا سبق ہے قیامت تک آنے والے ہر کلمہ وہ واسطے بہت بڑی نصیحت کہ ہمیشہ حق تے قائم رہنا کس تے قائم رہنا حق تے قائم رہنا اسی میں تو شروع سے بھی یہ گل کی کہ ایمان دنیا تے بڑی قیمتی چیز ہے اس ایمان اور اسلام دی بقا واسطے حضرت مولا حسین نے اپنا سارا کچھ اللہ دی راہ تے قربان کر دیا اور قیامت تک آنے والے ہر مسلمان میں پیغام دیتا کہ سارا کچھ جانا چاہے جائے لیکن ایمان نہیں جانا چاہیے اسلام کمزور نہیں ہونا چاہیے اسی جس دور وچ گزرنے اسی ہر چیز دی حفاظت اور بچان دی کوشش کریں گے ایک ایمان تے اسلام دی بچان دی اسی کوشش نہیں کریں گے جبکہ بہت بڑی نادانی اور پاگل پن اور بے وقوفی ہے اللہ تعالیٰ سے سارے
اس بے وقوفی جو نکلنے دی توفیق عطا فرمائے اللہ سے سارا نہ اپنی ایمان دی حفاظت اور دین اسلام پہ کاربند رہ کے اپنی زندگیاں گزارنے دی توفیق عطا فرمائے اور مشن حسین کو اپنانے دی صحیح معنی اللہ سب کو توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ